پنجابی چ تہانوں جی آیاں نوں تے میں تہاڈی میزبان ہادیہ رشید۔ اج آئے آں اسیں امانہ مال لوکاں واسطے کھٹے مٹھے سوال لے کے۔ آؤ جاندے آں اوہناں سوالاں دے جواب تے تہانوں وکھاندے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ جینیفر۔ ایتھے کی کرن آئے او مال چ؟ ادھر انجوائے کرنے آئے ہم۔ تہانوں پنجابی آندی اے نا؟ جی، آتی ہے۔ مینوں پتا تسیں پنجابی چ ہی گل کرنی اے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک اے۔ تسیں کی کردے او؟ پڑھدے او؟ جی۔ کس کلاس؟ 6 میں۔ تے وڈے ہو کے کی بننا اے؟ وڈے ہو کے انجینئر۔ انجینئر؟ کی شوق اے ویسے؟ سنگر بننا۔ سنگر بننا، گانا آندا تہانوں؟ جی۔ چلو سناؤ۔ نت دی ناراضگی تیری میری کڈھ کے نہ جان لے جاوے۔ ہائے، اینی کو ناراضگی تیری کتے کڈھ کے نہ جان لے جاوے۔ کردا اے غصہ میری نکی نکی گل دا، ایداں نہیں او سوہنیا پیار چلدا۔ کہنا چاہواں دل والی گل نوں، دل دی دلاں چ رہ جاوے۔ ہائے، اینی کو ناراضگی تیری میری کڈھ کے نہ جان لے جاوے۔ واہ جی واہ، بہت پیاری آواز اے۔ کلیپنگ کرو بھئی ایہناں واسطے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تسیں دکھی گانا گایا، کیہڑا ایسا دکھ اے تہاڈی زندگی چ؟ دکھ نہیں ہے، ویسے ہی مجھے ویسے ہی پسند نیں۔ جس گانے پہ جو سی آواز اچھی آتی ہے، وہ لگا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی پین توں بعد مر جاندی اے؟ مچھلی۔ اوہ پانی توں نکلن توں بعد۔ آگ۔ نہیں، نہیں، اوہ تے بجھ جاندی اے نا۔ مکھی۔ نہیں، نہیں۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میرا حال ٹھیک اے، تہاڈا حال کی اے؟ میرا حال وی ٹھیک اے۔ کی کردے او تسیں؟ میں سٹوڈنٹ ہاں، میں پڑھائی کردا واں۔ کی پڑھدے او؟ میں ہلے اے لیولز کر رہیا۔ اچھا، ماشاءاللہ۔ اگے کی بنن the plan اے؟ اگے میرا شادی دا موڈ اے۔ شادی دا موڈ؟ او لیولز توں فوراً بعد شادی کر لینی اے؟ اے لیولز دے فوراً بعد میں یونیورسٹی کرنی اے اک سال، تے میں باہر نس جانا اے۔ میں اودھر کسے گوری بچی نوں لے کے شادی کر دینی اے میں، تے میں اوہدے بعد اوتھے ہی سیٹل ہو جانا اے۔ ایہہ میرا پلان اے۔ اوہ گوری نوں اس واسطے گوری نال ویاہ کرنا کہ اوتھے نیشنلٹی لبھ جائے تہانوں؟ گوری ساریاں ہی پیاری ہوندیاں نیں۔ نہیں، میں نیشنلٹی دی گل کیتی۔ نیشنلٹی تے لینی ہی لینی اے، اوہ تے مین۔ اس وجہ توں ویاہ کرنا کہ ویسے ہی؟ پیار ہو جاؤگا نا۔ اچھا، ہلے توں ڈیسائیڈ کیتا کہ اوتھے جا کے گوری نال ہی پیار کرنا اے؟ گوری نال ہی پیار کرنا اے، ایتھے میں روک رہیا اپنے آپ نوں۔ اچھا، صحیح، ویری گڈ، بہت اچھی گل اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی پین توں بعد مر جاندی اے؟ پیاس۔ پیاس، ویری گڈ۔ بھئی، ایہہ واقعی کر لے گا ویاہ گوری نال، بڑا انٹیلیجنٹ بچہ اے۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ نہیں، مینوں کوئی گانا نہیں آؤندا۔ کوئی شاعری؟ شاعری؟ نہیں، شاعری وی نہیں آؤندی۔ تے اچھا، تسیں کیہو جیہی کڑی چاہندے او؟ گوری کیہو جیہی ہوئے؟ گوریاں دے تے بڑے نخرے ہوندے نیں بھائی۔ کوئی مسئلہ نہیں اے، مینوں نخرے دا کوئی مسئلہ نہیں اے۔ گوری جیہڑی ہوندی اے، ہر گوری پیاری ہوندی اے۔ اوہ گوری نہیں چاہے گی کہ اوہنوں وی کوئی گورا ہی لبھے؟ ایہہ وی تے گل سوچنا نہیں جے گوری۔ تسیں مینوں کالا کہہ رہے او؟ نہیں، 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 نہیں۔ اوہ تے انگریز نیں نا، اوہ انگریزاں نوں کر کے میں کہہ رہی ہاں۔ تے میں اوتھے جاواں گا، اک سال لاواں گا، سکن کیئر میں ایتھے وی کر رہیا، اوتھے وی کراں گا تے مینوں رنگ چڑھ جانا۔ رہی اے ماشاءاللہ۔ چلو ٹھیک اے، بہت بہت شکریہ بھائی۔ Thank you so much. کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ دعا۔ کی کردے او دعا؟ پڑھدے او کہ کوئی کم شم کردے او؟ جاب کردے او یا پڑھدے او؟ پڑھدی ہاں۔ اچھا، وڈے ہو کے کی بننا اے؟ ڈاکٹر۔ ڈاکٹر بننا اے؟ اچھا، تے تہاڈا فیورٹ کلر کی اے؟ بلو۔ اپنی فیورٹ ٹیچر دا ناں دسو۔ ٹیچر دا ناں مس سونیا۔ اچھا، مس سونیا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ مس سونیا واسطے کوئی گانا ڈیڈیکیٹ کر سکدے او؟ کوئی گانا شانا آندا تہانوں؟ بھیگا بھیگا ہے سماں، جیسے جاؤں ویسا جاؤں، میرا دل یہ پکارے آجا، تیرے ہم کے سہارے آجا، بھیگا بھیگا ہے سماں، جیسے جاؤں ویسا جاؤں، میرا دل یہ پکارے آجا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میرا حال ٹھیک اے۔ کی ناں اے تہاڈا؟ My name is Harrison. کی کرن آئے او ایتھے اج؟ اسیں ایتھے شاپنگ کرن آئے آں۔ کی کی شاپنگ کیتی؟ اسیں ایتھوں سبزی کٹنگ والا بورڈ لتا اے، اور ایتھوں بچیاں دے گاڑیاں لتیاں، کھلونے لتے نیں، پانی پین والیاں بوتلاں لتیاں نیں۔ اچھا، تے اپنے واسطے ہور کجھ نہیں لتا؟ نہیں۔ کی ہابی کی اے تہاڈی؟ میری ہابی کہ میں گا اچھا لینا، ڈانس کر لینا۔ اچھا، ڈانس وی کر لیندے او؟ اور اس توں علاوہ کی آندا تہانوں؟ اور مینوں شعر آندے نیں۔ سناؤ، شعر سناؤ۔ کہ عرض کیا ہے، کیا ہی کمال ہے محبت عشق کرنے کا، عمر جینے کی اور شوق مرنے کا۔ واہ جی واہ۔ اچھا، ہن مینوں اک سوال دا وی جواب دیو۔ اوہ کیہڑی گیم اے جیہدے وچ اسی پچھے رہواں گے تے اسی جت جاواں گے؟ نہیں۔ کچھ اور پوچھ لیں، یہ نہیں مجھے۔ ایہہ نہیں آندا؟ اچھا، میں دس دیاں فیر جواب اوہدا؟ بتا دیں۔ رسہ کشی۔ کیا؟ رسہ کشی۔ رسہ کشی دا وی نہیں پتا؟ اوہ جیہڑا رسے والا ہوندا، جنا تسی پچھے رہو گے، اونا تسی جتو گے۔ آگے میں گانا سناؤں؟ ہاں۔ مجھ سے جو نظریں چرانے لگے ہو، لگتا ہے کوئی اور گلی جانے لگے ہو۔ خواب جو دیکھے ہم دونوں نے مل کے، دھیرے دھیرے یوں دفنانے لگے ہو۔ کرو گے جے، کرو گے جے دغا کرو گے، ساڈے والی موت تسی وی تے مرو گے۔ اللہ ویکھدے ظلم کماؤ گے، جے رلاؤ گے بڑا پچھتاؤ گے، بڑا پچھتاؤ گے، بڑا پچھتاؤ گے۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میرا حال تے ٹھیک اے جی۔ کی ناں اے تہاڈا؟ عثمان۔ عثمان، کی کردے او؟ میں تے پڑھدا پیا ہلے۔ کی پڑھ رہے او؟ FSc کر رہیا ساں، کالج والیاں نے وچوں کڈھ تا کالج توں۔ کیوں؟ کی وجہ بنی؟ کہندے ٹوٹیاں توڑدیاں تسی۔ ٹوٹیاں تے توں کیوں ٹوٹیاں توڑ کے ویچ آیا کتے؟ او نہیں، میں نہیں ویچیاں۔ فیر؟ میرے یاراں نے توڑیاں تے میرے نال لا دتا اوہناں۔ نہیں تے توں اپنے ڈیفنس چ کوئی گل شل کرنی سی کہ نہیں نہیں، میں ایسا کچھ نہیں کیتا۔ ساڈے سارے کالج دے مڈیاں نے کیتی سی، لیکن اوہناں نے کڈھ دتا کوئی۔ تے ہن اگے کی کرنا، کی پلان، کی سوچیا؟ اگے اکیڈمی کر رہا۔ اوہ وی کڈھ دین گے فیر؟ نہیں، کیوں کڈھن گے اوہ؟ اچھا، مینوں ایہہ دسو، اک مرغا اے، اوہ صبح صبح انڈا دیندا اے، تے اوہ انڈا اسی کنے کو وجے تک کھا سکنے آں؟ مرغا نے کیوں انڈا دینا، مینوں ایہہ دسو۔ انٹیلیجنٹ اے بھئی بچہ، انٹیلیجنٹ اے۔ ایویں کالج والیاں نے کڈھ دتا کالج توں۔ اچھا، کوئی گانا شانا آندا تہانوں؟ نہیں، گانے میں گاندا ہی نہیں۔ شعر؟ شعر سنا۔ سنا دیو۔ 35، 40 ہٹے کٹے کتھے گئے، اک تھالی دے چٹے بٹے کتھے گئے؟ توں تے آہنا ہیں بیلی سارے ہیرے نیں، لوڑ پئی تے روڑے وٹے کتھے گئے؟ واہ جی واہ۔ اونجے جازم چوگی بھیس وٹایا اے، لوکی پچھن کاٹن لٹھے کتھے گئے؟ واہ جی واہ، ہو گیا، شعر مک گیا؟ اوکے۔ چلو جی، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا ناں رمشا اے۔ کی کردے او رمشا؟ سیکنڈ ایئر کمپلیٹ ہو گئی، اج رزلٹ دی سپلی آئی سی۔ رزلٹ سی اج تے پاس ہو گئے تے بہت خوش ہوئے گھر والے تے اوہناں دی خوشی مینوں وی بہت زیادہ سی۔ اسی گھمن آئے آں ایتھے کہ سارے۔ تسی ہالے کہ سپلی آئی سی، اوہ پہلے آئی سی، ہن کلیئر ہوئی اے؟ ہاں جی، ہن کلیئر ہوئی اے۔ انگلش چ۔ انگلش چ آندی اے۔ اچھا، مینوں دسو اگے کی پلان نیں؟ اگے پلان ہن یونیورسٹی جاواں گے، لائر the course وغیرہ۔ ہاں جی۔ لائر بنن دا شوق اے؟ ہاں جی۔ اچھا، تے جے لائر نہ بننا ہوندا تے فیر کی بندے؟ فیر ڈاکٹر بندے۔ ڈاکٹر بندے۔ جو سارے فیلڈ چوز کردے نیں۔ کردے نیں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اک مرغا اے، اوہ صبح ارلی مارننگ انڈا دے رہیا اے، ٹھیک اے، تے اوہ انڈا اسی کنے کو وجے تک کھا لاں گے؟ میری پہلے اک گل سنو، مرغا انڈا کدوں دے گا؟ انٹیلیجنٹ بچے نیں وی ساڈے، ایویں انگلش سپلی آ گئی اے۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ نہیں، نہیں۔ کوئی شعر و شاعری؟ نہیں۔ کچھ وی؟ سارے گانے سنا رہے نیں، مینوں گانا نہیں آندا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈا کوئی منگنی شنگنی، کوئی رشتہ؟ نہیں، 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 ابھی تو۔ اچھا، اچھا، ایڈا کیوں ڈر رہی اے؟ میں کیہڑا تیرے ایتھے رشتہ پکا کرا کے جاواں گی؟ مینوں لگدا تسی کرا کے جاؤ گے۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا، مینوں ایہہ دسو، کیہو جیہا لائف پارٹنر ازیوم کردے او، کیہو جیہا لائف پارٹنر ہونا چاہیدا اے؟ ہلے سوچیا نہیں کچھ وی۔ کچھ نہیں سوچیا؟ تے کدی کسے نے پرپوز وی نہیں کیتا؟ نہیں، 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 نہیں۔ ایہہ کم نہیں رکھے۔ نہیں، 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 ایہہ کم نہیں کیتے اسی۔ ایہہ اسی کدی کم نہیں کیتے۔ نہیں، ایہہ کوئی غلط کم نہیں۔ نہیں، نہیں، اچھے کم نیں، کرو۔ اسی ایہہ نہیں کہندے دوجے نہ کرن، کرن۔ دوجے کرن۔ میں نہیں سوچیا۔ بہت بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھ رہے او کہ لوکاں نال گلاں باتاں ہو رہیاں نیں تے اگے مزید وی ہون گیاں۔ ایتھے لواں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ پروگرام چ اک وار فیر تہانوں جی آیاں نوں۔ لوکاں نال مزید سوال کرنے آں تے جاننے آں اوہناں سوالاں دے جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام ساجد راشد۔ اچھا، کی کردے او؟ ایس ٹائم پڑھ رہے آں۔ کی پڑھ رہے او؟ میٹرک۔ میٹرک کر لیا، ہو گیا؟ نہیں، ابھی پیپر دینا اس سال۔ اچھا، اگے زندگی چ کی بنن دا موٹیو اے؟ اگے زندگی کی بننا چاہندے او؟ اگے تے بننا تے کچھ نہیں، بن کے وکھانا اے۔ کی بن کے وکھانا اے؟ بہت کچھ بننا اے ہلے زندگی چ۔ اچھا، کوئی اک دس دیو۔ نہیں، اوہ دسن والے نہیں نا۔ اچھا، کر کے وکھانا سدھا۔ کر کے وکھانا۔ اچھا، مینوں ایہہ دسو، ہری جھنڈی، لال مکان، توبہ توبہ کرے انسان، ایہہ کی اے؟ بتا دیا تو پھر کیا ہوگا؟ پھر کچھ وی نہیں ہوئے گا، پھر تیرے واسطے کلیپنگ ہوئے گی۔ ہری مرچ، ہری مرچ۔ ہری مرچ، ویسے اوہ لال والی اے۔ لال مرچ۔ ہاں، لال والی مرچ، ویری گڈ۔ اچھا، کوئی گانا شانا آندا اے؟ ڈیولاں دے نال نہ توں کھیڈ نہ کرو، واردات ہوندی دا پتہ نہیں لگدا۔ سدھو موسے والا۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ محمد عثمان۔ کی کرن آئے عثمان ایتھے اج؟ میں آیا ساں کسے کم، تسی نظر آ گئے، میں کہیا چلو تہاڈے نال گل کر لیندے آں۔ ویری گڈ، بہت اچھی گل اے۔ اچھا، کی کردے او؟ میرا ریڈی میڈ دا کم اے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی پیندیاں مر جاندی اے؟ جاندار، جانور اے کوئی؟ ہاں، جاندار دے وچ ہوندی اے۔ چوہا دا سنیا ہویا، چوہے دا۔ نہیں، نہیں۔ یا جرمز کہہ سکنے آں، جراثیم۔ پانی پین توں بعد اوہ چیز مر جاندی اے۔ نو آئیڈیا۔ ہنٹ دیاں تہانوں؟ دے دو۔ تسی کتوں دوڑ دوڑے آ رہے او۔ ہاں جی۔ ٹھیک اے، تہاڈے وچ اک پرابلم ہو رہی اے تہانوں، تسی پانی پیو گے تے نال ہی اوہ مر جائے گی۔ پیاس۔ پیاس، ویری گڈ۔ اچھا سر، کوئی گانا شانا آندا تہانوں؟ نہیں، گانا نہیں آندا، آواز بہت بری اے۔ تے کوئی شعر و شاعری؟ شعر و شاعری وی کدی، سنن دا شوق اے زیادہ، کدی کیتی نہیں۔ اچھا چلو، ایہہ دسو، میرڈ او؟ ہاں جی، الحمدللہ۔ کنے بچے نیں؟ تن بچے میرے، ماشاءاللہ۔ اچھا، تے ارینج میرج ہوئی سی، لو میرج ہوئی سی؟ ارینج میرج سی۔ تے ایڈا تسی اوکھا ہو کے کیوں کہہ رہے او ارینج؟ نہیں، ارینج میرج ایہہ ہوندا اے کہ چیزاں کمپرومائز کیتیاں جاندیاں نیں، نال کرنیاں پیندیاں نیں۔ پیندیاں نیں، بالکل۔ باقی لو وی ہو جاندا اے بعد چوں۔ تے ویاہ توں پہلے کوئی لو ہویا اے؟ پہلے اک ٹائم تے سی۔ اوہ ہر کسے دا کوئی پاسٹ ہوندا اے، کوئی چیزاں ہوندیاں نیں۔ ظاہر اے، ہوندا اے، بالکل۔ تے اوہدے نال زندگی تے نہیں ایس طرح گزر سکدی۔ زندگی واسطے تہانوں ہمسفر دی ضرورت ہوندی اے۔ جیہڑا تہاڈی ہمسفر اے، تہاڈی بیوی اے، تے اوہ مطلب کوآپریٹو نیں، اچھے نیں؟ الحمدللہ، بہت اچھی میری بیوی، اور میں بہت خوش ہاں اپنی لائف توں، الحمدللہ۔ تے کچھ کہنا چاہو گے اپنی بیوی نوں، کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو گے؟ میں اپنی بیوی نوں ایہی کہنا چاہواں گا کہ جو میں کہہ رہا ہوں وہ کرو بس، جو تم کہو گی میں وہ کروں گا۔ ویری گڈ، بہت بہت شکریہ۔ ہاں، thank you. کی حال اے تہاڈا؟ ٹھیک ہوں۔ کی ناں اے تہاڈا؟ وشال۔ کی کردے او وشال، پڑھدے او؟ ہاں جی۔ کس کلاس؟ 5۔ 5؟ کی 5؟ پانچویں کلاس میں۔ اچھا، وڈے ہو کے کی بننا اے؟ میں جاب لگ جاؤں گی۔ جاب لگ، لیکن بننا کی اے؟ جاب تاں کردا ہر بندہ۔ اچھا، ڈاکٹر بننا اے، واہ جی واہ۔ تے اس توں علاوہ کوئی ہور ہابی ہے؟ نو۔ نہیں؟ کوئی گیمز تہانوں پسند نیں؟ کیہڑی گیمز کھیلدے او؟ کھیل لیتی ہوں، بیٹ بال، کرکٹ۔ اچھا، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا پھل اے جیہڑا دنیا چ سب توں پہلے کھایا گیا سی؟ آم۔ نہیں۔ نہیں۔ ڈرائی فروٹ اے، ڈرائی فروٹ۔ ڈرائی فروٹ۔ اخروٹ۔ نہیں۔ نہیں۔ میں دس دیاں؟ دس دیں۔ انجیر۔ بڑی مہنگی اے اج کل۔ کوئی گانا آندا اے؟ ہاں جی۔ گانا سنا دیو۔ پل پل جینا محال میرا تیرے بنا، سارے نشے بیکار، تیری آنکھوں کے بنا کر نہیں جاندا میں ہار، رہندا تیرا انتظار، میرے آنکھوں میں آنا، کر کے سولہ سنگار، اب کیوں ہوش میں آتا نہیں، یوں دل کیوں پاتا نہیں، بس اتنا ہی آتا ہے۔ وچوں ادھا گانا کھا گئی۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام اینڈریو آصف۔ اچھا، کی کردے او؟ میں گھر میں ویلا بیٹھتا ہوں۔ ویہلے بیٹھدے او؟ تے کیوں، ویہلے کیوں بیٹھدے او؟ ابھی چھٹیاں ہوئی ہیں تو سکون سے بیٹھتے ہیں۔ اچھا، کی پڑھ رہے او، کس کلاس چ او؟ سیونتھ میں۔ تے کی بننا اے اگے، کی پلان؟ ڈاکٹر بننا اے، ڈاکٹر۔ ڈاکٹر، کس چیز the doctor? ہاں، کارڈیالوجسٹ۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی دو ہون تے استعمال ہوندیاں، جے اک ہوئے تے استعمال نہیں ہوندی؟ دو ہوں تو استعمال ہوتی ہیں، ایک ہو تو استعمال نہیں ہوتی۔ جوتی۔ ویری گڈ، ایہہ ڈاکٹر بنے گا ماشاءاللہ، منڈا انٹیلیجنٹ اے۔ ڈاکٹر توں علاوہ جے تسی ڈاکٹر نہ بننا ہوندا تے فیر تسی کی بندے؟ میں نے ماڈل بننا تھا۔ ماڈل؟ جی۔ ایہہ ذرا لک وکھاؤ جی ماڈل دی۔ اتے ڈاکٹر بنن نوں کنے کہیا اے؟ گھر والیاں نے؟ گھر والیاں نے فورس نہیں کیتا سی، ویسے ہی۔ جی۔ تے جے تسی ماڈل بنن دا موقع ملے، اک ہی موقع ملے، یا ڈاکٹر بننا یا ماڈل بننا، تے کی بنو گے، ماڈل یا ڈاکٹر؟ میں ڈاکٹر۔ بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ فرحان۔ فرحان، پڑھدے او؟ ہاں۔ کس کلاس چ پڑھدے او؟ 6۔ وڈے ہو کے کی بننا اے؟ فوجی۔ فوجی بننا اے، واہ جی واہ، ماشاءاللہ۔ تے اوس توں علاوہ ہابی کی اے تہاڈی؟ کھانا پینا۔ کھانا پینا ہابی اے، ماشاءاللہ، کھاندے پیندے گھر دے لگ رہے آ۔ اک پہیلی پچھنی، اوہدا جواب دیو گے؟ پچھو۔ ٹھیک اے۔ ویکھی اک رانی، اکھ چوں جیندے برسے پانی۔ ایہہ ندی۔ موم بتی۔ موم بتی۔ ایہنے کیہو جیہا فوجی بننا اے، اگوں پچھوں جواب آ رہے نیں تے اوہنے وی اوہی جواب دتا اے۔ جواب تیرا صحیح اے، چیٹنگ کر کے جواب ہو گیا پورا۔ ہن تسیں میری کلیپنگ کرو بئی، کلیپنگ کرو فوجی واسطے، ساڈا فیوچر فوجی اے۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ نہیں۔ کوئی شعر و شاعری آندی؟ سنا ہے تیرے شہر میں وفا ملتی ہے، سنا ہے تیرے شہر میں وفا ملتی ہے۔ مرشد، میں تو یہی سوچ کے آیا تھا، یہاں تو دل لگانے کی بھی سزا ملتی ہے۔ واہ جی واہ، واہ جی واہ، ویری گڈ، بہت شکریہ۔ کی ناں تہاڈا؟ ریحان۔ کی کردے او، پڑھدے او؟ ہاں جی۔ کی پڑھ رہے او؟ Pre ninth. پری نائنتھ، ماشاءاللہ۔ کی سبجیکٹ رکھنے؟ سائنس۔ سائنس۔ تے اگے کی بننا اے، ڈاکٹر؟ ڈاکٹر۔ کیہڑا ڈاکٹر بننا اے؟ MBBS doctor بننا اے۔ اچھا، تے جے ڈاکٹر نہ بننا ہوئے تے فیر کی بنو گے؟ کچھ بھی، سائنٹسٹ وغیرہ، کچھ بھی۔ اچھا، مطلب شوق تہاڈا ڈاکٹری اے؟ ہاں۔ اس توں علاوہ کوئی سنگر، ڈانسر، ایہو جیہا کوئی شوق نہیں ہیگا؟ نہیں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی پین توں بعد مر جاندی اے؟ پانی پین توں بعد مر جاندی؟ نہیں پتا؟ سوچو تھوڑا۔ پانی پینے۔ کیہڑا پھل اے جیہڑا دنیا وچ سب توں پہلے کھادا گیا سی؟ آم۔ نہیں۔ آم بچیاں the favourite اے، ہر بچہ ایہی جواب دے رہیا، آم۔ دنیا چ پہلی واری کھادا گیا اوہ پھل۔ ڈرائی فروٹ اے۔ ڈرائی فروٹ، کھجور۔ میں دس دے؟ کیوی۔ انجیر۔ انجیر، ویری گڈ، ویری گڈ۔ اچھا، کوئی گانا شانا آندا تہانوں؟ نہیں۔ کوئی شعر؟ ساڈے جگرے شیراں ورگے، ڈاڈھے آں اسیں ماں توں۔ ساڈے جگرے شیراں ورگے، ڈاڈھے آں اسیں ماں توں۔ اسیں جمدے نواب آں، نہیں ڈردے کسے دے پیو توں۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی ساڈا ٹھیک ٹھاک، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا ناں اے سیمرن۔ کی کردے او؟ میں بیسکلی میوزک ٹیچر ہاں، لیکن فی الحال فوریکس دی جاب کر رہیا۔ اچھا اچھا، صحیح۔ تے اس توں علاوہ کی ہابی اے؟ اس توں علاوہ ہابیز گانا وجانا ہی خاص طور تے زیادہ کم اے ساڈا، گیدرنگ وغیرہ۔ نہیں، گٹار نہیں، بیسکلی ہارمونیم وجانا، پیانو وجانا، طبلہ وی وجا لینا۔ صحیح۔ تے بس میوزک گھرانے نال ہی ساڈا تعلق اے۔ اچھا جی، واہ جی واہ۔ ہاں جی۔ تسیں تے بڑے کم دے بندے لبھ گئے سانوں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی دو ہوئے تے استعمال ہو سکدی اے، اک ہوئے تے نہیں ہو سکدی، اوہ ضائع اے؟ دو ہوئے تے استعمال ہو سکدی، اک ہوئے تے اوہنوں اسیں استعمال نہیں کر سکدے۔ دو بندے وی ہون تے اوہ وی نہیں ضائع ہوندے ہوندے۔ نہیں، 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 اوہ چیز اے۔ نہیں، ضائع تے کوئی وی نہیں ہوندا دنیا تے، ہر بندہ ضائع ہون لئی تے آیا ہی نہیں ہیگا۔ اوہ کسے کم دی نہیں رہندی چیز۔ نہیں، ایہدے تے دو ہون تے استعمال ہو سکدی اے، اک ہوئے تے استعمال نہیں ہو سکدی۔ نہیں، ایہہ تے پہیلیاں مطلب کہ پتا نہیں کنیاں کو بن جاندیاں جے تسیں سانوں پچھ رہے او۔ اوہ تسیں پائی وی ہوئی اے، غور کرو۔ کیہڑی ایسی چیز اے جس چ دو پائیاں نیں؟ نہیں غور ہو رہیا، میرے ذہن چ صرف میوزک چل رہیا اس ٹائم کہ میں گانا گانا۔ میں دس دیاں؟ ہاں جی، دسو۔ جتی۔ جتی، سینڈل، شوز، ویکھو نا، دو ہون گے تے تسیں پا کے گھروں نکلو گے۔ میں تہانوں کہیا وی تسیں ویکھو، تسیں پائی۔ اچھا، سنا دیو فیر سانوں کوئی گانا شانا۔ چلو، تہانوں میں پنجابی گانا سناواں گا اک۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ جا اڈ جا لے جا چٹھی میرے ڈھولے دی۔ اوکے۔ ہن سانوں صدیاں توں بھاری پل لگدے، سمندراں توں ڈونگھے کنارے سانوں لگدے۔ تیرے باجھوں ہن ساڈے دن نہیں او کٹدے، کیہنوں میں وکھاواں پھٹ دل والی سٹ دے۔ کلے رکھ دے وانگوں کتے چڑھ نہ جاویں، اوہدے باجھوں ساڈا ہویا برا حال، حال، حال۔ جا اڈ جا لے جا چٹھی میرے ڈھولے دی، وے کبوترا آکھیں ڈھول سجن نوں، کلی مر جاواں گی، جتھے توں وسنا اے اوتھے لے جا نال، نال، نال۔ جا اڈ جا لے جا چٹھی میرے ڈھولے دی، وے کبوترا۔ واہ جی واہ، ماشاءاللہ، بھائی دی آواز بہت اچھی اے تے بہت پیارا گانا گاتا تسیں، بہت بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسیں دیکھ رہے او کہ لوک ساڈے سوالاں دے جواب وی دے رہے نیں تے نالے سانوں گانے شانے وی سنا رہے نیں، لیکن اسیں لاں گے ایتھے اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئے پنجابی تے چھائے پنجابی۔ پروگرام وچ اک واری فیر تہانوں جی آیاں نوں۔ لوکاں نال مزید گلاں کرنے آں تے تہانوں وکھانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اسیں ٹھیک، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ انجلینا۔ انجلینا، انجلینا جولی؟ نہیں، انجلینا عمران۔ اچھا، کی کردے او، پڑھدے او؟ ہاں جی، سٹوڈنٹ ہوں۔ کس کلاس؟ میں فارم ڈی۔ فارم ڈی، تسیں یونیورسٹی گوئنگ او؟ ہاں جی۔ اللہ، اینے نکے، کنے سالاں دے او؟ 18۔ 18 سال دی، واہ جی واہ، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی گیم اے جیہدے واسطے اسیں پچھے رہیے تے اسیں جت جاندے آں؟ اوہ کیہڑی گیم اے جیہدے واسطے اسیں پچھے رہیے تے اسیں جت جاندے آں؟ جمپر؟ نہیں۔ نو آئیڈیا۔ میں دس دیاں؟ ہاں جی۔ رسہ کشی، ٹگ آف وار۔ ہاں جی۔ اچھا، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ نہیں۔ اپنی کسے بیسٹی دا ناں دسو۔ میری بیسٹی دا ناں؟ میل یا فیمیل؟ دس دیو، دوویں دس دیو۔ فیمیل میں سحر۔ میری وی اک بیسٹی ہوندی سی سحر، اوہ زہر نکلی آ ہن۔ کجھ کہنا چاہو گے دوستی بارے؟ دوستی بارے؟ دوستی اگر رکھنی اے تے پوری وفا دے نال، پورے دل دے نال کرنی چاہیدی اے۔ دھوکے بازی نہیں کرنی چاہیدی، چیٹنگ نہیں کرنی چاہیدی۔ بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اسیں ٹھیک، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام ارمان ہے۔ کی کردے او ارمان؟ میں پڑھتا ہوں۔ کی پڑھدے او؟ میں 10تھ کلاس میں میٹرک کا سٹوڈنٹ ہوں۔ اچھا، تے اگے کی بننا اے اگے جا کے؟ اگے جا کے، اگے جدوں جاواں گے ویکھ لاں گے۔ فیر ویکھی جائے گی۔ ایتھوں تک وی کوئی پلان نہیں ہیگا سی، بس ہو گیا۔ ہو گیا۔ اچھا، کی سبجیکٹ نیں تہاڈے؟ میرا بایو۔ تے ویسے ہابی کی اے تہاڈی؟ Hobby nothing. فیر وی اپنے فری ٹائم چ کی کردے او؟ کجھ وی نہیں۔ کجھ وی نہیں کردے۔ موبائل۔ اک ای ہابی رہ گئی اے ساڈی جنریشن دی، موبائل۔ جی۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا فروٹ اے جیہڑا دنیا توں سب توں پہلے کھایا گیا؟ سیب۔ نہیں، اوہ تے نیوٹن دے وجا سی آ کے۔ نہیں نہیں، سیب، دنیا میں سب سے پہلے سیب کھایا گیا تھا۔ ڈرائی فروٹ اے۔ ڈرائی فروٹ اے۔ بادام، انجیر۔ انجیر، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی گانا شانا آندا؟ نہیں، مینوں نہیں جی آندا۔ کیوں نہیں جی آندا؟ سنا دیو۔ نہیں، مینوں نہیں جی آندا۔ کوئی شعر و شاعری؟ نہیں۔ کوئی پوئم ای سنا دیو اپنے مطابق۔ چھوٹے جیہے بچے او نا تسیں۔ Twinkle, twinkle, little star, how I wonder what you اگے؟ Up above the world so high, like a diamond in the sky. شرم کر کوئی، اللہ۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ہوں۔ پنجابی چ گل کرنی تسیں ساڈے نال۔ پنجابی نہیں آتی مجھے۔ تھوڑی بہت وی نہیں آندی؟ نہیں۔ اچھا، کی ناں اے تہاڈا؟ سارہ۔ کی کردے او سارہ؟ میں سٹوڈنٹ ہوں۔ کی پڑھ رہے او؟ 8 کلاس میں۔ کی بننا اے اگے جا کے؟ ابھی کچھ آئیڈیا نہیں ہے، بہت کچھ سوچا ہے، جو خدا بنا دے۔ اچھا، فیر وی کی سوچیا اے؟ کچھ اک تاں سوچیا ہوئے گا، کچھ اک شیئر کر دیو ساڈے نال۔ مجھے ڈراماز میں جانے کا شوق ہے، یا پھر میں، بہت کچھ سوچا ہوا میں نے، یا پھر میں نیوز اینکر ایکٹنگ دا شوق اے؟ ہاں، ایکٹنگ کا شوق ہے، یا پھر میں نیوز اینکر بن جاؤں گی۔ بہت کچھ سوچا ہے، اب دیکھو کیا بنتے ہیں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہڑی دو ہوئے تے یوز ہو سکدی، استعمال ہو سکدی، اک ہوئے تے استعمال نہیں ہو سکدی؟ نہیں پتا۔ سوچو، اپنے اتے غور کرو، تسیں پایا وی ہویا۔ دو ہون تے استعمال ہوندی اے، اک ہوئے تے استعمال نہیں ہوندی۔ غور کرو اک واری فیر۔ نہیں سمجھ آ رہی، کون سی کہہ رہی ہو آپ؟ میں دس دیاں؟ جتی۔ دو ہون تے استعمال ہو سکدی اے، پائی جا سکدی اے، اک ہوئے تے نہیں پائی جا سکدی۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی گیم اے جیہدے وچ اسیں پچھے رہ کے جتنے آں؟ اس گیم نوں پچھے رہ کے جتی دا اے۔ ایسے تو کوئی گیم ہی نہیں ہے۔ کراٹے ہوتا ہے۔ میں دس دیاں اوہ کیہڑی گیم اے؟ رسہ کشی۔ وہ کبھی نہیں کھیلی میں نے۔ نہیں، بس اس واسطے تینوں پتا نہیں۔ اچھا، اور کچھ گانا شانا سنانا چاہو گے؟ نہیں، میری سنگنگ بہت زیادہ گندی ہے۔ گندی ہے؟ کوئی شعر؟ آتے ہیں۔ سنا دیو۔ عرض کی ہے، ناراض ہوں مگر تجھ سے اداس نہیں، ناراض ہوں مگر تجھ سے اداس نہیں، تیرے دل میں ہوں مگر تیرے پاس نہیں، جھوٹ کہوں تو سب کچھ ہے میرے پاس، سچ کہوں تو تیرے سوا کچھ بھی نہیں۔ واہ جی واہ، بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ I am good. کی ناں اے تہاڈا؟ شنایا اصغر۔ کی کردے او شنایا؟ پڑھدے او؟ یس۔ کس کلاس چ پڑھدے او؟ 6۔ اگے جا کے کی بننا اے؟ Collector, deputy collector. اچھا، تے اس توں علاوہ ہابی کی اے تہاڈی؟ A lot of hobbies. Punjabi نہیں آندی تہانوں؟ پرہیپس۔ تہانوں پنجابی نہیں آندی، مینوں انگلش نہیں آندی۔ مینوں ایہہ دسو، کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی پین توں بعد مر جاندی اے؟ پانی پینے کے بعد مر جاتی ہے؟ پانی پینے کے بعد مر جاتی ہے۔ میں دس دیاں؟ پیاس۔ پیاس۔ اچھا، تہانوں کوئی گانا آندا؟ مر جاتی ہے؟ پیاس مر جاندی اے نا، پانی پی۔ اچھا۔ پیاس مر گئی۔ اچھا۔ مینوں لگا پیاز۔ پیاز نہیں، not onion, پیاس۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا آندا اے؟ میری آواز بہت گندی ہے۔ تے کوئی انگلش چ سنا دیو کوئی گانا۔ انگلش گانے واسطے آواز دا کوئی تعلق نہیں ہیگا۔ Girl taste sitting on the dash, she's rock star, make your favorite singer wanna rap, baby la la. Lisa, can you teach me Japanese? I said hi, hi. That's my life, life, baby, I'm a rock star. Been on a mission, but he called me catch and kill. I'm selling diamonds, made them chase me for the thrill. Been on my yeah, BKK, so pretty. Every city that I go's my city. Girl taste sitting on the dash, she's rock star, make your favorite singer wanna rap, baby la la. Lisa, can you teach me Japanese? I said hi, hi. That's my life, life, baby, I'm a rock star. چلو جی، بہت بہت شکریہ، thank you so مچ۔ جی ناظرین، جیسا کہ تسیں دیکھیا کہ گلاں باتاں ہو رہیاں نیں تے لوک انجوائے وی کر رہے نیں، لیکن اسیں لاں گے ایتھے اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ پروگرام چ اک وار فیر تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید گل بات کرنے تے تہانوں وکھانے آں۔ جی، وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی بیٹا، ٹھیک ٹھاک، شکر ہے خدا کا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ودھیا۔ کی ناں اے تہاڈا؟ فوزیہ اصغر۔ تہاڈا کی ناں اے؟ میرا نام اصغر۔ اچھا، ایہہ فوزیہ اصغر تہاڈی وجہ توں نیں؟ جی، جی، جی۔ اچھا، تے تہاڈی ایہہ مینوں دسو، لو میرج سی، ارینج میرج سی؟ تہانوں کی لگ رہیا؟ گیس کرو۔ مینوں تاں لو ای لگ رہیا۔ اوہ سر ہالے پیراں چ بہہ گئے سی تے میں کہیا کہ آشیرواد لے رہے نیں انٹرویو دین توں پہلے، تے مینوں تاں اوتھے ای میں جج کر لیا سی، تدے تے میں تہاڈے کولوں سوال پچھیا کہ لو میرج اے۔ دسن دی ضرورت نہیں اے۔ اوہ مینوں پتا لگ گیا اے۔ اچھا سر، تسیں پروپوز کیتا سی، تسیں کیتا سی؟ ڈیفینیٹ اوہناں نے کیتا سی۔ تسیں کیتا سی؟ ہن پھس گئے جے۔ پوچھ لیں۔ اچھا۔ اچھا، اوہ وی فیر کہن گے اپنی تاں کر لئی۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا پھل اے جیہڑا دنیا چ سب توں پہلے کھادا گیا سی؟ سیب۔ ایپل۔ نہیں، نہیں۔ سیب نہیں؟ نہیں، سیب نہیں۔ ڈرائی فروٹ اے۔ گریپس؟ نہیں، جب ہم ایڈم کی سٹوری پڑھتے ہیں تو اس میں ایپل ہی آتا ہے۔ نہیں، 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 نہیں۔ کھجور؟ انجیر؟ انجیر۔ اچھا۔ انجیر کھادی سی اوہ، اوہ اوسے سٹوری دا حصہ اے، انجیر، ٹھیک اے؟ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ بڑے گانے لے۔ میں پھڑنی، تسیں سناؤ۔ پنجابی یا اردو چ؟ ہاں، پنجابی، جو تسیں اپنی وائف نوں ڈیڈیکیٹ کرنا چاہو۔ نہیں، نہیں، ڈیڈیکیٹ کوئی نہیں ہے، بس ویسے ہی ہے بس۔ نہیں، تہاڈی لو میرج ہوئی اے، تازہ کردے رہیا کرو اپنا لو۔ اچھا۔ ہمیں تم بن کوئی جچتا نہیں، ہم کیا کریں، تم ہی کہہ دو اب اے جانِ ادا، ہم کیا کریں۔ ٹھیک ہے جی۔ چلو، چلو، ہن تسیں وی کہہ دیو کیا کریں۔ ہن تسیں دس دیو اوہناں نے کی کرنا اے۔ ہمیں تم بن کوئی جچتا نہیں، ہم کیا کریں، تم ہی کہہ دو اب اے جانِ وفا، ہم کیا کریں۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ بالکل ٹھیک ہے۔ کی ناں اے تہاڈا؟ فرانسس۔ اچھا۔ السلام علیکم۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ سونم۔ کی کردے او تسیں؟ میں ہاؤس وائف۔ ہاؤس وائف ہو۔ تسیں کی کردے او انکل؟ میرا پراپرٹی کا آفس ہے اور لنک روڈ، ماڈل ٹاؤن جتنے برانڈز ہیں، یہ ساری ٹوٹلی میں لایا ہوں اور 1990 سے میں ادھر ہوں۔ اچھا۔ Model town link road. اچھا انکل، تسیں ساڈے نال پنجابی چ گل کرنی اے۔ اچھا، ٹھیک اے؟ ٹھیک ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہڑی پانی پین توں بعد مر جاندی اے؟ I don't know. پیاس۔ تینوں پتا؟ پیاس۔ پیاس، واہ جی واہ، پیاز کہ پیاس؟ پیاس۔ پیاس، ویری گڈ۔ اچھا انکل، تہانوں کوئی گانا شانا آندا؟ نہیں، گانا تے کوئی نہیں آندا۔ کوئی شعر و شاعری؟ Nothing else. کچھ وی؟ Nothing else. تہانوں؟ چلو، بہت شکریہ انکل جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ جی، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام شمائل خان لاہوری۔ کی کردے او؟ میں ذرا LLB کر رہا ہوں، ساتھ میں میں میوزک کا شوق ہے تو میں نے اپنے گانا بھی اپنا ایک اپلوڈ کیا ہوا ہے۔ اچھا، تے سانوں گا کے سناؤ گے اوہ گانا؟ جی جی، ضرور۔ سناؤ۔ جیہڑے مینوں کہندے کجھ کرنا نہیں، بلو اج اوہناں نوں میں کر کے دکھایا۔ اج کل گلیں باتیں اڈدے بڑے، شیراں دا شکار میں تے کر کے دکھایا۔ او جیہڑے مینوں کہندے کجھ کرنا نہیں، بلو اج اوہناں نوں میں کر کے دکھایا۔ اج کل گلیں باتیں اڈدے بڑے، شیراں دا شکار میں تے کر کے دکھایا۔ کل سی میں چپ، اج کم بولدے، اونج کتے بلے نت بڑے بولدے۔ ساڈے منہ تے ساڈے اونج بنن ساڈے ویری، شریک سارے رل کے جھوٹ بولدے۔ کئی یاراں لئی میں سٹینڈ سی لیا، اوہی سالے میرے پٹھ پچھے بولدے۔ راتاں جاگ جاگ میں نیم سی کمایا، وقت آن تے میں کر کے دکھایا۔ او جیہڑے مینوں کہندے کجھ کرنا نہیں، بلو اج اوہناں نوں میں کر کے دکھایا۔ اج کل گلیں باتیں اڈدے بڑے، شیراں دا شکار میں تے کر کے دکھایا۔ ایہہ تے میرے دل دیاں ساریاں گلاں نیں جیہڑی بھائی نے کر دتیاں نیں۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی گیم اے جیہدے وچ سب توں پچھے رہ کے جتیا جاندا اے؟ تسی سب توں پچھے رہو گے تے تسی جتو گے۔ سب سے پیچھے رہ کے، اوہ میرے خیال نال میں دس دیاں؟ جی جی، آتا ہے۔ رسہ کشی۔ ہاں، رسہ کشی۔ چلو، بہت شکریہ بھائی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ نازش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈا کی ناں اے؟ صنم۔ کی کردے او تسی؟ House wife. House wife او؟ جی۔ تے تسی؟ House wife. تسی وی ہاؤس، تسی وائف بن گئے او تسی وی؟ جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا پھل اے جیہڑا دنیا توں سب توں پہلے کھادا گیا سی؟ سیب۔ نہیں۔ آم۔ محنت کا۔ نہیں، اوہ تے ہر بندہ کھا رہیا شروع توں اج تک۔ پتہ نہیں۔ ڈرائی فروٹ اے۔ کھجور۔ نہیں۔ تسی دسو۔ پانی۔ نہیں، نہیں، نہیں۔ میں دس دیاں؟ انجیر۔ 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 اچھا، مینوں ایہہ دسو، تسی کچھ گانا شانا تہانوں آندا اے؟ نہیں۔ کوئی شعر و شاعری؟ نہیں۔ تہانوں؟ نہیں۔ کچھ وی نہیں آندا؟ کوئی شعر سنا دیو۔ نہیں۔ کچھ وی نہیں آندا؟ اچھا، کی کردے او سارا دن گھر؟ بچوں کو سنبھالتے ہیں۔ کنے بچے نیں؟ دو۔ ارینج میرج ہوئی، لو میرج؟ ارینج۔ ارینج ہوئی اے؟ جی۔ تے تہاڈی؟ ارینج۔ ارینج ای ہوئی اے؟ جی۔ اچھا، چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ تہاڈا، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میرا حال بالکل ٹھیک اے۔ صحیح۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ بلے بلے۔ بلے بلے، شاباش شاباش۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام نواز۔ تہاڈا نام کی اے؟ صوبیہ نواز۔ اچھا، صوبیہ نواز۔ اچھا، مینوں ایہہ دسو، دیکھی اک رانی، اکھ چوں جیہنے برسے پانی۔ دیکھی اک رانی۔ اکھ چوں جیہنے برسے پانی۔ بارش؟ بارش؟ نہیں، نہیں، بارش نہیں اے۔ پتہ نہیں۔ میں دس دیاں، اوہ اسی جدوں ہنیرا ہو جاندا نا، اودوں یوز کرنے آں اسی اوہ۔ ہنیرا؟ دھند۔ روشنی کرن واسطے۔ اچھا، موم بتی۔ ہاں۔ اوہ بھائی کہہ رہے نیں بیٹری۔ بیٹری نہیں، موم بتی، موم بتی۔ اچھا، مینوں ایہہ دسو، تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ ارینج میرج اے۔ Arrange marriage, totally arrange marriage? Totally arrange marriage. ویاہ توں پہلے ویکھیا وی سی اک دوجے نوں کہ نہیں؟ ہاں، اک دفعہ دیکھیا سی۔ لیکن ایہہ نہیں پتہ کتھے شادی ہونی اے۔ اچھا، کیہو جیہی لنگھ رہی لائف؟ لائف بہت مزے دی۔ ارینج میرج لو میرج سے زیادہ اچھی ہوتی ہے۔ زیادہ اچھی ہوندی اے؟ زیادہ اچھی ہوتی ہے۔ اچھا، کوئی گانا شانا ڈیڈیکیٹ کرنا چاہو گے اپنے شوہر نوں؟ ہاں جی، ضرور۔ کرو فیر۔ نہ کوئی ہے، نہ کوئی تھا زندگی میں تمہارے سوا، تم دینا ساتھ میرا، او ہمنوا، او ہمنوا۔ ان کا نام بھی نواز ہی ہے۔ اچھا، او ہم نواز۔ اچھا، ہن تسی اپنی بیوی نوں کچھ ڈیڈیکیٹ کرنا چاہو گے؟ ہاں جی، ہاں جی، ضرور کراں گے۔ کرو جی، کرو۔ بہت پیار کرتے ہیں تم کو صنم، بہت پیار کرتے ہیں تم کو صنم، قسم چاہے لے لو خدا کی قسم، بہت پیار کرتے ہیں تم کو صنم۔ اچھا، ماشاءاللہ تہاڈی دوواں دی آواز بڑی اچھی اے۔ اچھا، میں اک سوال پچھ رہی آں سر کولوں۔ جی، جی۔ جے ہن تہانوں بڑا پیار اے اپنی بیوی نال، ہاں جی۔ جے تہاڈی ارینج میرج نہ ہوندی تے ایہی تہاڈی زندگی چ آندی، ایہی بڈھی، ٹھیک اے نا، تے تسی ایہناں نوں کیویں پروپوز کردے؟ کیویں کردے؟ کیویں پروپوز کردے تسی ایہناں نوں؟ ہن اوہ پھل تے ہے کوئی نہیں، تے میں تے پروپوز کر کے وکھا چھڈدا۔ فیر وی بندہ کوئی پوز پوز مار کے پروپوز کردا، تسی کیویں کردے؟ I love you بیگم۔ تے I love you to نہیں کہنا تسی؟ چلو جی، بہت بہت شکریہ جی، ہسدے رہو، وسدے رہو۔ جی ناظرین، جیسا کہ تسیں دیکھیا کہ لوکاں نے ساڈے مزے مزے دے سوالاں دے مزے مزے دے جواب دتے تے نالے کافی شغل میلہ وی لگیا، لوکاں نے گانے وی سنائے تے بہت ساریاں نے شعر و شاعری وی سنائی۔ امید کرنے آں تہانوں ایہہ پروگرام اچھا لگیا ہووے گا۔ سانوں دیو اجازت، دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔